نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محترم سامعین السلام علیکم میں تہاڈا شکر گزار ہاں کہ تسی ایتھے تشریف لائے اج میں شاہ عبد اللطیف بٹائی دی وطن نال محبت دا ذکر کراں گا شاہ عبد اللطیف بٹائی سندھ دے مشہور صوفی دے شاعر نے انہاں دا جنم 1689 سندھ دے علاقے چ ہویا شاہ لطیف اپنی شاعری محبت اتحاد دے وطن دے کی معنی نوں اجاگر کردے نے انہاں دی شاعری اس گل دا ثبوت ہے کہ وطن صرف زمین نہیں بلکہ ایک حقیقی رشتہ ہے جڑا ہر انسان نوں اپنی مٹی اپنی ثقافت تے اپنے لوکاں نال جوڑدا ہے شاہ لطیف اپنی شاعری چ اتحاد دی اہمیت نوں اجاگر کردے نے اور سمجھتے سن کہ ساڈے وچلے فرق صرف ظاہری نے جے اسی اپنے دلاں نوں کھولیے تے محبت دی راہ چلیے تے ہر کوئی سانو اپنی برادری دا حصہ لگے گا او دی مشہور مثال سسی تے ماروی دی کہانی ہے جہدے وچ محبت تے وفا دی طاقت نوں وکھایا گیا ہے شاہ لطیف دی شاعری دا ایک ہور اہم پہلو اے وی کہ او دی اپنی دھرتی نال محبت ہے اونے اپنے شاعری وچ قدرتی مناظر درختاں پھلاں تے دریاواں نوں استعمال کر کے اپنی دھرتی دی خوبصورتی نوں بیان کیتا ہے اونے فرمایا سجن تے وطن کوئی نہیں بھلدا سجن تے وطن کوئی نہیں بھلدا لعنت انہاں تے جڑا اپنا وطن بھول دے روحانیت شاہ لطیف دی شاعری دا ایک ہور بنیادی پہلو ہے او دا خیال سی کہ عشق دے رستے نال انسان خدا نال جڑدا ہے تے وطن نال محبت وی اسے روحانی سفر دا حصہ ہے جیسے اپنے دلاں نوں کھولیے صاف کریے خدا نال محبت نوں اپنائیے پھر اپنے وطن نوں وی بہتر بنا سکدے ہاں سارنگ ساڈے جے پیاساں نوں وی یاد کرو سارنگ ساڈے جے پیاساں نوں وی یاد کرو پیارے دیس وچ خوشحال ہوئے خالی تھال بھرو میں منگو تسی برسو تے بجھے پیاس پیاساں دی آخری گل شاہ لطیف بٹائی دی شاعری نوں سمجھن دا مطلب ہے کہ وطن دی محبت اتحاد تے انسانیت دا دس دیندی ہے اسی سارے مل کے اس پیغام نوں اپنائیے تے وطن نوں سمجھن دی کوشش کریے اس محبت نوں زندہ رکھیے تاکہ اسی اپنے وطن تے خواباں نوں حقیقت چ بنائیے شاہ صاحب دی شاعری ساڈے دلاں نوں جوڑدی ہے تے سانوں یاد دلاندی ہے کہ اسی محبت دی طاقت نال ہر مشکل نوں حل کر سکدے ہاں سارنگ انہاں پیاساں دا وی خیال رکھو سارنگ انہاں پیاساں دا وی خیال رکھ انہاں مینہ پوے کہ کنک دے ڈھیر لگ جان انہاں مینہ پوے کہ کنک دے ڈھیر لگ جان وطن دے بشندے خوشحال ہو جان تہاڈا سب دا شکریہ